السلام علیکم، امید کردا سارے بھین بھرا ٹھیک ہون گے۔ اسیں آں جیویں کہ جٹاں دے منڈے تے اج دا ولاگ میں شروع کرن لگا اللہ دے فضل و کرم دے نال۔ تے جی میں مال دے وچ پہنچ گیا واں تے آہ تسیں دیکھ سکدے او گوہا اکا گند وجیا پیا وا۔ تے سب توں پہلے چکدا واں کڑاہی، کڑاہی چک کے گوہے نوں اکٹھا کردا واں، اکٹھا کر کے تے آپاں ریڑھی چ پاؤندا واں۔ تے راتی آگاں والے آگ وی دے گئے سیگے تے ایہہ ہن چار گڈھے پئے وا۔ ست گڈھے دے گئے سیگے، تن گڈھے میں کتر کے پا تے، تے چار بچ گئے۔ تے ایہہ ہن میں کتر لینے فیر، تے اج فیر شامیں آؤن گے مغرب توں بعد تے ہور گڈھے دے جان گے۔ تے چلو فیر ہن میں گوہا اکٹھا کردا ہاں، گوہا اکٹھا کر کے ریڑھی دے وچ پاؤنا، پا کے تے چلدا۔ فبالله كم تستطب الجروح ويبرأ جرح الكسير الجريح وينشط ذا۔ گوہا شوہا پا لیا سیگا تے ہن واہن چ آیا تے چنگا شغل میلہ لگا پیا۔ سنا دانش، سنا بگیا۔ اشرو دا منڈا آیا۔ اچھا، مٹھیائی؟ ایہہ نہیں کھوانی مٹھائی یار، توں لے کے آیا، مبارکی تے توں آیا، مٹھائی دا ڈبہ لے کے یار توں، جرمانہ تیرے تے پیندا اشرف یار، توں دسیا نہیں گا۔ کمال اے، اج کل رواج آ بھئی مٹھائی لے کے آؤندے۔ یار، مینوں تاں پتہ ای ہن لگا وا۔ نہیں، تیرا حق سی نا، توں فون کر کے دسدا۔ اودن 5G what's app the number تینوں میں دتا سیگا تے توں دسدا نا فون کر کے۔ اشرو پوتا پٹھی جگہ۔ پورے ہو گئے۔ بھائی، ایہہ مٹھیائی نہیں کھواؤ۔ ہیں؟ آ سنا چاچا۔ ڈاڈھا بن گئی اے۔ طبیعت بس۔ ہاں۔ ایہہ سردی چاچا۔ دسا، اچھا، دسا نہیں وی۔ چاچا، ایہہ سردی جیہڑی اے نا، چاچا بڑھا دیندی۔ اچھا، سردی ہن تے گھٹ گئی اے۔ چار دیہاڑے تھی گئے دھپاں چ۔ ہیں؟ آئی اللہ کرم کیتا اے۔ ہاں، اللہ واقعی آئی تہاڈے تے کرم کیتا اے، ماشاءاللہ۔ تے کس ٹائم پیدا تھیا بعد پوترا تیرا؟ پوترا بھی پرسوں۔ پرسوں؟ اچھا، اچھا، اچھا۔ آ جی پیچا پیا کھڑا فل۔ جمع تے تیرے چھوڑ دے نہیں۔ نہیں، جتھاں بچہ ہووے، اتھاں ہی مٹھائی۔ ہاں، اتھاں ہی اے، تیری گل ٹھیک اے۔ ہاں۔ ہاں، اتھاں ہی اے۔ اتھاں ہی۔ نہیں، اشرو تے پوندی، اشرو تے۔ اشرو نہیں کھواوندا۔ اچھا جی، گپاں شپاں لگدیاں رہنیاں وا تے اوہ کھڑی میری ریڑھی تے چل کے گوہا سٹدا، گوہا سٹ کے تے اج ٹائم نال پٹھے وڈھدا۔ واہن دے وچ تاں پہنچ گیا واں۔ اک ہور کم پیا کھڑا آ، تسیں دیکھ سکدے۔ ایہہ تائیکیاں بکریاں وا، ایہہ پٹھیاں چ کھڑیاں، اوہ سنبھالدے ای نہیں ایہناں نوں۔ سارے پٹھے خراب کر تے ایہناں نے۔ اوہناں نوں پتہ ای نہیں بکریاں ساڈیاں پھردیاں کتھے پیاں، بس چھڈ دیندے وا۔ چھوٹا پتریر آ، چھڈ دیندا وا، مڑ کے اوہنوں پتہ ای نہیں ہوندا بکریاں کتھے کھڑیاں، کتھے نہیں کھڑیاں۔ ہن میں آہ ریڑھی تسیں دیکھ سکدے آ، ایہہ ریڑھی نوں ایتھے کھالے چ سٹیا وا، گوہا جتھے سٹیا، کیونکہ آہ جیہڑا لوسن آ نا، مطلب جدوں پانی آیا نا تے ایہہ پانی دے نال رڑھ کے تے سارا لوسن دے وچ، مطلب نا اک حساب دی روڑی پے جانی آ۔ تے ایہہ ہن ایتھے سٹ لیا تے ہن چلنا اندر پٹھے وڈھدا۔ السقيم العليل وقد كان بالسقم دهرا طريا. تقال العشار العظام به ويغدو الهوى. پٹھے میں وڈھ لئے آ، تسیں دیکھ سکدے، پٹھے میں وڈھ لئے تے ہن میں چلدا گھر۔ ظہر the time ہو گیا، نماز پڑھدا، نماز پڑھ کے تے فیر تہانوں ملدا شام نوں۔ شام the time ہو گیا وا تے ہن میں مال دے وچ پہنچ گیا تے آہ دیکھ سکدے آ پٹھے میں کتر لئے وا تے پٹھے کترے گئے وا تے ہن جیہڑا کم آ پاؤن والا تے چلو فیر میں مال نوں پٹھے پاؤنا۔ كبش ذبيح بذكر الإله تطيب الحياة تسر أسارير. پٹھے میں پا لئے وا، مال پٹھے دیکھ سکدے آ کھا رہیا۔ تے ایسے دے نال اج دی ولاگ دی کردا پیا میں اینڈ۔ کمنٹ چ دسیا ایہہ ولاگ کیویں سیگا تے انشاءاللہ تہانوں ملدا کسے نویں ولاگ چ۔